السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میرے پیارے بھرات پیارے دوست پیارے سجن کافی عزیز دوست آدیان خورشید برا شیری بکری شیر پھلڑے ابلک نسلی جانور لکھا میری میٹھی زبان سرائکی زبان دے وچ آج ویڈیو اور نسلی تے اصلی بکری دوہی نارن سہیں دے پیلے پرانڈ دے وچ شیرے دے وچ یہ بکری ہے اور کالے شیر دے وچ اے وی لے لائے اور رتے ابلک جو نے پٹن اے وی لے لائے تساں کھیر پیندے ہوئے اے خود آپ دیکھ سکتے ہو مادہ بعد دے وچ کہیں بھرا دوست عزیز دا شکوہ نہ رہے اور شکایت نہ رہے ایت واسطے کھیر پلاتے لکھے نہ جا اہن شہیں اصل پیسے مناسب اور جائز ایویں چ سمجھو ایک بکرے دے پیسے بھرنے بے تساں شیرے دے بکری بھی مفت اور ابلک لیلا بھی تو آگو مفت ملتا پائے اے دیکھو ٹر دی پھر دی بھج دی درک دی اور لیلے بھی دے گنو بھج دے درک دے ہونٹ دیکھو گلابی کوئی دانگ دروش نہ سی ڈندے چوگی ٹھیک ہے نا سہیں اے ہی نار لیلے بھج دے درک دے بھی دے گنو اے ہی ٹائم میرے کو موجود ہیں اور دستیاب ہیں سیٹ دا سیٹ جیرا بھرا عزیز دوست کٹھے گنسی کٹھے دے ساں علیدہ لیلا گنسی ابلک رتا گنے شیرے پرانڈلا گنے علیدہ بھی دے ساں اے دیکھو کھیت دے کڑ دے بھج دے درک دے اے ہے اصول میرا اے ہے میرا کم جو بعد کہیں بھرا دا شکایت نہ رہے اے شیرہ ہاں عمر بھی دسی ونجا والا دوست بعد کمنٹ کریں وائس کریں اے وی ڈیوہاں رہنے سہیں دو ہی بچے وی ڈیوہاں رہنے بکری ویاہ وال ٹھیک ہے نا سہیں جڈان دا بھی شوق رکھن پیو جو شوق کران پیو تو میں اے دعوے نہ لادا جو انجے خوبصورت پھلڑے تے انجے نسلی جانور تساں گھاٹ ڈٹھو سن اور قیمت بھی والا مناسب اے دیکھو سہیں ماشاءاللہ خود اندازہ لاگن سو جو کیویں بکری ہے کیویں لے لین کیا ہے کیا حساب ہے کیا کتاب ہے ماشاءاللہ اے ٹردا پھردا بھجدا درکدا دے گنو بعد دوست آدن سہیں ٹردے ہیں پھلڑے اے ٹردا بھجدا دے گنو ٹھیک ہے نا سونا سہیں اے ہے گال اے چیز اج اسپیشل ویڈیو میں اپنی سرائکی زبان میٹھی زبان دے وچ ویڈیو اے بنے دا پیا واضح دسے سا ایک پار ہوندا اے لے لے وے وی ڈیوہاں رہندا شیرا ابلک جینین ویڈیو جینین کیمرے دی ٹھیک ہے نا سونا سہیں اللہ تو سلامت رکھے اے ہون والا دوبارہ بھی دے گنو تو دھندے ہوئے دوہی اے لائٹ اتے تلے تھی نہیں کیمرے دے کیاں لے چھاں آویں کیاں لے دھوپ آویں انہیں محسوس نہیں کرنا کلر بکرے دا تواڈے سامنے جیویں ایک مشکی تیتر ہوندے نا مشکی تیتر لکار ٹھیک ہے نا سہیں سائٹاں ڈوہائی دے گنو پچھ دیکھو اندی چال ڈھال دیکھو اللہ دے شان بھی دیکھو اللہ دے بڑھاون واہ واہ اللہ تیرے شان تواڈے سامنے لاما کھندا پہ چردا پہ ککر دا لاما یہ ہن یہ سمجھ منہ مرے نہ ودے چرکو تھی نہ ودے ٹھیک ہے نا سونا سہیں اللہ تو کو سلامت رکھے اور خوش رکھے تواڈا بھرا محنت مرے نہ پہ ویڈیو بنے نہ پہ تساں محنت دیونی محنت